اے قرآن نورانی شیشہ سونے رب دا حکم سنا وے جیڑا سنو پڑھ کے عمل کماوے تے سدھا جنت جاوے جیڑا اس قرآن نو پڑھ کے عمل کماوے تے پھر سدھا جنت جاوے۔ او مسلم قرآن ساڈے واسطے اتریا ہوئے، ماں دے الماریاں دے وچ بند کرن دے واسطے نہیں آیا۔ اج قوم اخبار پڑھ دیے، خبراں دے واسطے پورا گھنٹہ بیٹھ دیے۔ اے قرآن اساں دی تلاوت نہیں کردے، قرآن دے جڑے احکام نے اسی نہیں چھڑ دے۔ قرآن کہندے سود تو بعد آ جاؤ، اساں سود نہیں چھڑ دے۔ قرآن کہندے حرام تو بچ جاؤ، اسی حرام کما تو بعد نہیں آندے۔ قرآن دے اندر حکم آیا کھڑے اللہ دے قرآن کہندے بی بی او پردہ کرو جویں کرن دا اگے فرمایا قدماں دی آواز نہ جاوے، لیکن ساڈے اندر غیرت ختم ہو گئی ہے اپنی ماں بہن دی دے اوتے جویں اللہ دے قرآن نے حکم فرمایا سی پردہ کرنے اوویں پردہ بھی نہیں کردیاں، سج دج کے جناب والا بازار دے اندر جاندیاں نے۔ اللہ دے نبی نے فرمایا ہے جویں پہلے امتاں برباد ہوئیاں نے میں تساں بھی برباد ہو جاؤ گے۔ او مسلمان اساں قرآن تے عمل چھڈیا وے، ساڈی بیبیاں نے قرآن دے اوتے چلنا چھڑ دیتا وے، سیدہ خاتون جنت دا جڑا طریقہ کار سی پردے والا او چھڑ دیتا ہے۔ اے اللہ دا قرآن دسدا وے جویں اللہ دے نبی نے حکم دسیا سی زندگی میں بسر کرنی ہے، قرآن بول بول کے دسدا ہے، لیکن اساں قرآن دی نہیں من دے۔ انگریز جڑی گل کر دے ٹی وی تے جڑی گل آ جاوے نیٹ تے جڑی گل آ جاوے اساں فوراً من لیندے ہاں۔ اللہ دے بندے آؤ اے قرآن دی توہین اساں اپنے ہاتھوں کردے ہاں۔ میرے پاک نبی نے فرمایا قیامت والے دن اگے اگے تو ہوویں گا، پیچھے پیچھے قرآن ماردا ماردا تینوں جہنم دے وچ بھیج دے گا۔ بزرگ فرمانے نے کہ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، سارے کہہ دو سبحان اللہ۔ ارے وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خوار ذلیل ہوئے تارک قرآن ہو کر، ہم ذلیل خوار ہوئے اس جہاں میں تارک قرآن ہو کر۔ اسی گزشتہ دنوں اندر علامہ خادم حسین رضوی صاحب دیگر جید علماء کتنے جیلوں کے اندر شہید نہیں ہوئے، کتنے نو جیلوں کے اندر بند نہیں کیتا گیا۔ کی وجہ ہے؟ ایک قرآن دے مخالف نہیں تے کی قرآن دے مطابق ہے۔ اساں قرآن دے مخالف خود چل رہے ہیں تو پھر اسی دوسرے نو کیویں کہہ سکتے ہیں؟ تو حضرات ذی وقار اساں قرآن نو بند کر کے رکھیا، گھراں دے وچ قرآن دے اندر غلاف نہیں ہے۔ ٹی وی جڑا پیا ہوا ہے اس ٹی وی دے اوتے بختاں والے دے اوتے کپڑا پا کے رکھدے ہاں تے جڑیاں کرسیاں او دے اوتے کپڑا پا کے رکھدے ہاں تے ماں بہن جڑی تھی ہے جدا قرآن کہندا پردہ کر، کرسیاں تے پردہ ضروری ہے یا ماں بہن تھی تے پردہ ضروری ہے؟ مسلمان اللہ اکبر و کبیرہ۔ قرآن دے تے غلاف کوئی نہیں، ہر بندہ قرآن دے تے غلاف رکھے۔ قرآن کم از کم اس کا دیدار سے کرو، پڑھو، سمجھو۔ اللہ تعالیٰ سانو قرآن دی سمجھ عطا فرمائے، غیرت اور درد نصیب فرمائے۔ وآخر